السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو سارے؟ امید کردا سارے ٹھیک ہوسو، اسی وی ٹھیک ہاں۔ میں تہاڈا اپنا دوست ثاقب سعید، میرے نال قیصر بھائی ہن۔ تے اج دوست ملن آیا سانوں، کزن میرا عدنان خان۔ مہربانی بھائی، تساں آئے نے، ٹائم دتا ہے۔ شادی تے آئے ہوئے ہن تے اساں آکھیا تھوڑی سیر کرا دیویے۔ تے قیصر خان یار، ڈیرے تے آئے، کوئی سیر سوری کرا۔ آؤ، تہانوں لے چلاں۔ کدے؟ داند جو رہے گھرلے تے۔ اچھا۔ تہانوں گھرلا وکھاواں۔ قیصر بھائی، گھرلا کی ہوندا ہے ویسے، بائی the وے؟ او گھرلا ہوندا تے داند نوں، چھوٹے چھوٹے ہوندے نے بچے، انہاں نوں۔ گھرلے دی کافی اقسام۔ چلو جی، چل تے ویکھدے آں کیہڑی چیز ہے گھرلا۔ تے تساں ساڈے نال رہنا ہے، ساڈے چینل نوں سبسکرائب ضرور کرنا ہے تے ساڈی ویڈیو نوں اینڈ تک دیکھنا ہے۔ قیصر، کتنی دور ہے یار؟ آ نیڑے ٹرے چلو۔ اچھا، کتھے؟ پیڑا آں آپاں۔ یار، مہمان تے نال لے جاؤ کم از کم۔ آ جا یار، آ جا۔ بھجی آؤنا۔ آکھو تے موڈھے تے چائی چلا آیا۔ اچھا، او پچھے بندہ کیہڑا آ رہیا یار؟ سلیم بھائی آ رہے نے۔ انا شوق ہے انہاں نوں۔ سلیم بھائی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایہدا ڈھگا بھج گیا۔ اپنے بھائی نوں نال لے جاندا ہے۔ سلیم بھائی، بمائے۔ یار سلیم، توں دسے نہیں یار، اتھے او گھرلے جے تے تہاڈے ڈھگے بھجدے نے۔ اوہنوں اج پتہ لگا۔ اچھا۔ اکثر یار نہیں دسیا یار۔ نہیں، میں تے کئی واری دسیا، داند بھج پیا۔ تے اتھے بولنا نہیں، تے لہذا چپ کر تے ویڈیو بنانی۔ اچھا، چلو جی، دیکھدے آں او سامنے۔ سوا سوا 1.5 سو والا خوب دا۔ ہن دروڑ کے سکدے آ۔ بس قیصر بھائی۔ 2 منٹ ہوندے نا پلے کوئی۔ اچھا۔ اگلے جمعے نوں اتھے پیڑے داند بھجن سارے جمعے توں بعد۔ تے علاقے وہاڑی ضلع دے آل داند آ۔ بس؟ ہاں جی، بس۔ اچھا، تھوڑی دیر ہوندا۔ صحیح ہے۔ ہاں، کیہڑی شے ہے بھئی؟ اے پنجال ہے۔ اچھا، پنجال ہوندی؟ اے جی میرا وڈا چاچا ہے، بڑا شوق ہے دانداں دا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے میرا چاچو ہے۔ آ جاؤ۔ اے میرا چاچو ہے۔ اچھا جی۔ آ جاؤ۔ ہاں جی، تساں تشریف تعارف کرا دے یار سارے نال۔ اے میرا چاچو ہے جی۔ اچھا جی۔ فوجی صاحب ہے۔ صحیح۔ اے تاں تہانوں پتہ ہے۔ پہلے تعارف ہو گیا۔ سلیم صاحب تاں اکثر ولاگ جاندے رہے نے۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ چلو۔ ہاں۔ ماشاءاللہ، بڑی گل ہے جی۔ ولاگ تہانوں کیویں دا لگیا، تساں کمنٹ ضرور دسنا ہے، ساڈی ویڈیو نوں شیئر کرنا، لائک کرنا، کمنٹ کرنا ہے تے ساڈے چینل نوں ضرور سبسکرائب کرنا ہے۔ ہاں جی قیصر بھائی، یار اج تاں لیٹ ہو گیا ہے۔ ہاں جی۔ تے یار تھوڑا جیہا بنیا اتھے ولاگ ساڈا تے ویڈیو تھوڑی جیہی بنی ہے۔ تے اگلی واری کدن پروگرام ہے؟ اگلی واری جمعے نوں ہے انشاءاللہ، اتھے جلسہ۔ اچھا۔ داند آونے پورے ضلع وہاڑی دے۔ صحیح۔ وجیاں والے تائیں، پندرہیل دے علاقے چ وی آونا، خانیوال دے۔ صحیح، صحیح۔ تے عدنان، کیویں دا لگیا فیر تینوں اج اتھوں دا ماحول؟ ماشاءاللہ جی، بہت اچھا لگیا۔ اچھا۔ بڑا اچھا نظام ہے، بٹ ہک چیز دی سمجھ نہیں آئی مینوں۔ اے گھرلا لفظ دا معنی کی ہیگا؟ اے یار، کسے نوں پتہ تاں سانوں دس دیوے یار۔ کمنٹ وچ دسیا ہے ضرور۔ جٹ بندیاں نوں پتہ ہوسی یا اتھے نویں بندے بیٹھے نے، انہاں نوں پتہ ہوسی۔ انہاں کول پچھ لینے آں۔ پروفیشنل بندہ بیٹھا ہے۔ واہ، اے بندے نوں جاندے ہوسو تساں؟ جی جی، بالکل جاندی آں۔ کون ہے؟ چل دس دے، کسے نوں نہیں پتہ۔ فین ہے اس بندے دی۔ اے بندے نوں تاں، اے علاقے دا چیئرمین ہے جی اتھوں دا۔ تے ادھر اک ہور بھائی کھلا، کون ہے؟ میں کہ شاید کوئی پانی پونی لا جائے کھلے۔ حال ہے، ٹھیک ہے؟ اے کی کر رہا ہے؟ اچھا۔ ڈیرے تے۔ کس واسطے؟ مکی واسطے تے کپاہ واسطے۔ صحیح ہے۔ دو ہی فصلاں نوں، کنکاں تے تیار ہن، ہور 15 دن تائیں۔ تہاڈی تہانوں پتہ۔ ادھر لایا، تہانوں آلو وکھاویے، آلو تیار ہو گئے نے یار، ریٹ کوئی نہیں، حکومت پتہ نہیں کچھ ہے۔ آلو کدوں دے پٹے ہن؟ اچھا۔ واہ جی واہ۔ اے آلو ہن جی۔ کہہ لے آؤ، تہانوں راتی چپس کھواویے۔ اچھا۔ پکوڑے، چپس۔ اساں انے پیسے باہر تے شہروں چپس کھانے، اتھوں فری دیاں تے کھا لے۔ کہ گھیو بہوں مہنگا تے لئی آوے۔ صحیح ہے بھئی، صحیح۔ کال کریندا پیا۔ ڈھور انے کھلے نوں میلے وچ آوے۔ آپاں نہ ساپ کلیم۔ آپاں شادیاں تے میلے ہی نہ ویکھے کری۔